آقا علیہ السلام نو بخار ہو گیا ہے، دن گزر دے جا رہے نے، پیارے پیغمبر علیہ السلام نو غشیاں تے غشیاں آ رہیاں نے۔ آقا علیہ السلام فرماندے نے میرے او پروانے ہو، ذرا ستاں کمیاں دا پانی تے لے کے آؤ، میرے اوتے روڑو، میرے اوتے بہا دیو، اینا شدت دا بخار ہو گیا ہے۔ صحابہ کہنے لگے آقا علیہ السلام دے جسم نو ہاتھ بھی نہیں سی لایا جاندا ہے، ستاں کمیاں دا پانی لے آیا ہے، آقا علیہ السلام دے جسم تے بہایا جاندا ہے، بخار کچھ ہلکا جہا ہویا ہے۔ آج نہیں لوگ آندے کوئی بندہ بیمار ہو جائے، بخار ہو جائے، ڈاکٹر آندے نے اے دے سر تے جا کے پٹیاں کرو، برف دیاں پانی دیاں پٹیاں کرو۔ انہاں نے اے انداز کتھوں سیکھے ہے؟ اللہ فرماندے نے وائیو علمہم الکتاب والحکمہ، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ آقا علیہ السلام نو ویکھ لو ذرا ہو جیا آگے آئے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے او پروانے ہو، ذرا مینوں مسجد دے اندر لے کے چلو، میرا دل اپنی مسجد تو بڑا ہی اداس جہا ہو گیا ہے، رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں اوے آؤ نا شیخو پوریو، اللہ دا واسطہ جے اسی کئی کے دن لنگ جاندے نے، مسجد دا دروازہ لنگ کے کدی نہیں نہ تکے آئے، کئی دن اسی نمازاں پڑھ کے کدی نہیں ویندے، ہفتے گزر جاندے نے، چلو جمعہ پڑھ لے آئے، اگلا جمعہ پڑھ لیا، باقی نمازاں ویچی آ گئیاں نے۔ رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں آقا علیہ السلام فرماندے نے اے میرے او پروانے ہو، مینوں مسجد وچ لے کے چلو، میرا دل مسجد تو اداس ہو گیا ہے۔ آقا علیہ السلام نو مسجد دے اندر لے کے پروانے آ گئے نے، اینڈ آقا بہ گئے نے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اوے میرے او پروانے ہو، میں ایک گل تواڈے نال کرن لگا میں، رب دا واسطہ جے دنیا تے رہندیاں بندیاں کولو وعدے کاٹے ہو جاندے نے، رہندیاں بندے کولو کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے، اے میرے او صحابیو اگر میرے کولو کسے تے زیادتی ہو گئی ہووے، آج میرے کولو بدلہ لے لو، رب دے دربار دے اندر جا کے میرے کولو اس بدلہ نہ منگے آجے، اللہ دی قسم اٹھا کے کمانگا شیخو پوریو، آج پرانے پرا دا حق مار لے آئے، پرا اپنے ماڑے پرانوں گالیاں دیندہ نظر آ رہے آئے، آج پراوانے پہنا دے حق مار لینے، باپ اپنیاں بیٹیاں دے حق بیٹیاں نو دے کے جا رہے آئے، آوے خلو ظلم در ظلم کے تا جا رہے آئے، زیادتیاں کیتیاں جا رہیاں نے، اللہ ذوالجلال دی قسم اینا ظلم تے زیادتیاں کرن دے باوجود اپنے آپنو احتساب لئی کدی پیش نہیں نہ کیتا ہے، کسے کو لو جا کے معذرت کرن دا موقع نہیں نہ میسر آیا ہے، اللہ فرماندے نے بلکہ خود آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا 3 دن تک ناراض روے، 3 دنہ دے بعد اگر صلح نہ کرے گا اللہ نے او دیاں نمازاں قبول نہیں کرنی آئے، اللہ نے او دیاں کوئی نیکیاں قبول ہی نہیں کرنی آئے، سالاں دے سال لنگ جاندے نے، پرا نال ناراض نظر آ رہے نے، رشتہ دار آپس دے اندر ناراضگی دا اظہار کر دے نظر آ رہے نے، او یار میری تیری اوقات ہی کوئی نہیں ہے، میری تیری تے حیثیت
فضیلتی کوئی نہیں. ساڑھے دن گزر دینے تے گناہاں دے اندر, ساڑھیاں راتاں گزر دیاں نے تے گناہاں دے اندر, پھر بھی معافی واسطے تیار نہیں نہ ہویا کر دے. آقا علیہ السلام جیڑے کسے تے زیادتی کر دے ہی نہیں ہے, او محبوب پیغمبر علیہ السلام فرما رہے نے, او یار آقا علیہ السلام کیوں کہہ رہے نے, اے منو تینو آقا سبق دے کے جا رہے نے. جان تو پہلا پتہ نہیں کیڑے ویلے سا مک جانے نے, جان تو پہلا اپنے پراما کولو معذرت کر لیا کرو, جان تو پہلا اپنیاں پہنا کولو معذرت کر لیا کرو, جان تو پہلا اپنے عزیز و اقارب کولو معافیاں منگ لیا کرو. او یار آقا علیہ السلام دے پروانے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ, اینا دا ایک اونٹ اینا دی سواری ہے, ایدہ نام اینا نے دمون رکھ لے آئے. آخری ویلا جدو آگے آئے, کہنے لگے میرے او بیٹے ہو ذرا میرے دمونوں تے میرے قریب لے آؤ نا. حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ جدو اینا دے سامنے اونٹنوں لے آندہ گیا ہے, حضرت ابو درداء فرمان دینے, اے میرے دمون میں تیرے نل بڑا پیار کرنا مائے, میں تیرے نل بڑیاں محبت کرنا مائے. جے رہندیاں کسے ویلے چارہ تھوڑا پہ گیا ہوئے, کسے ویلے میرے کولو تیرے تے زیادتی ہو گئی ہوئے, اینج ہاتھ جوڑ دینے رب واسطے دمون منو معاف کر دئی, قیامت والے دن میں بدلے دین جوگا نہیں ہو مانگا. یار او عظمت کنی اونا لوگاں دی جیڑے اینا جانوراں کولو بھی معذرت کر دے نظر آ رہے نے. اسی اپنے پراما کولو معافی منگنا گوارا نہیں کریا کر دے. آقا علیہ السلام فرمان دینے, اے میرے او پروانے ہو, اگر میرے کولو زیادتی ہو گئی ہوئے تے آج ہی میرے کولو بدلہ لے لو, قیامت والے دن میرے کولو بدلے نہ منگے آج. آقا علیہ السلام ویندیاں ویندیاں آج 11 ربیع الاول دا دن بھی آگے آئے, رات پہ گئی ہے, رات دا اندھیرا چھا جاندہ ہے. حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ ویندیاں نے کار دے اندر دیوے ویچ بال لئی تیل بھی نظر کوئی نہیں آ رہا ہے. ساری کائنات دے تاجدار دا کار ویکھ لو تے دیوے دے اندر بال لئی تیل بھی کوئی نہیں ہے. اس تواڈا جیڑا سارا شیخو پورا ہے 12 ربیع الاول دی رات نو جناب جگمگ کردہ نظر آ رہا ہوئے گا, کم کمیں جلدے نظر آ رہے نے, لائٹنگ نظر آ رہی ہے, گلیاں سجائیاں گئیاں نے, بازاراتے کروڑا روپیہ خرچ کیتا گیا ہے. آویخ لینا رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں, اللہ دی قسم ہے اسی آقا علیہ السلام دا جشن کیوں نہیں منایا کر دے. او یار اینا دینہ دے اندر آقا علیہ السلام دے مدینے دے اندر آقا علیہ السلام دے پروانے دا کی حال ہے. پیارے پیغمبر علیہ السلام دا مبارک ویڑا ہے, گھر دے اندر بلن واسطے تیل بھی کوئی نہیں ہے. حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ اپنی گوانڈن دے کار چلیاں گئیاں نے, جا کے آندیاں نے میری ہمسائے رب دا واسطہ ہی ادارا تھوڑا جیا تیل دے دے, پتہ نہیں سا کدو مک جانے نے. رج رج کے رات دے اندھیرے دے اندر
اندر میں گھر وچ دیوا بال کے تے آقا دے چہرے نو ویکھ لواں آقا علیہ السلام دے چہرے دیاں زیارتاں کر لواں اج ویکھ لو آقا علیہ السلام دا چہرہ سا تکیا نہیں پھر بھی آقا تو جانا قربان کرن لئی تیار ہے انہاں دی عظمت دے کے آقا نے جیڑے آقا علیہ السلام دے چہرے دیاں زیارتاں کر دے ہون گے انداز کیسا پیارا تے نرالا ہے اوے بن دیکھے فدا ہے ہر کوئی بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا ایک وری پھر کہہ دیو یہ دی آواز کھولے کتھے گیا ساؤنڈ والا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا اوے جب زلف کا ذکر اوے جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا آؤ نا ذرا غور تے کر دے جایا جے ایک سمت علی ایک سمت عمر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ابو بکر عمر عثمان و علی اور سارے صحابہ دو زانوں جب بیٹھے ہوں گے مجلس میں جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا اور کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ عالم ہے اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا ماشاءاللہ بھائی دی محبت ہے نا اللہ انہاں دی محبت نو اپنے دربار دے اندر قبول فرما لوے ایویں لوگ آندے نے وہابی خدمت نہیں کر دے اللہ تہاڈیاں محبتاں اپنے دربار دے اندر قبول فرما لوے میں جو بتلا رہا میں بتلا رہا میں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ویکھ لو 11 ربیع الاول والا دن رات چھا گئی ہے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا ادارا تے لے کے اوندیاں نے تے دیوا بال دیاں نے یار فجر دا ویلا بھی آ گیا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے پروانے مسجد نبوی دے اندر نماز ادا کرتے نظر آ رہے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول جناب جبریل آ گیا نے کہنے لگے پیارے جبریل میرا بڑا دل کردا ہے میں اپنے پروانیاں نو نماز پڑھتے ویکھ لواں آقا علیہ الصلوۃ والسلام دے حجرہ مبارک دے اندر جیڑی مسجد ول کھڑکی لگی ہے کھڑکی کھول دے نے پردہ ہٹا کے تے اپنے پروانے
زمانے آنو ویکھ کے تے مسکرا پیندے نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ اجے آئے ہی نے آندے نے میں آقا علیہ السلام دے چہرے وال نظر ماریاں، اللہ ذو الجلال دی قسم ہے آقا علیہ السلام دا چہرہ انج پیا لگدا سی جے میں ریل وچ رب دا قرآن نظر آ رہا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام او یار 12 ربیع الاول دا دن بھی آ گیا ہے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے 8-10 بجے دا ٹائم ہو گیا ہے، جدو لٹیاں پائیاں جاندیاں نے، بھنگڑے پائے جاندے نے، خرافات کیتے جاندے نے، او یار جشن جس ویلے منائے جاندے نے۔ آقا علیہ السلام فرماندے نے ایشا پیاریے ذرا میری بیٹی فاطمہ نو تے بلا کے لے آؤ۔ او یار آقا علیہ السلام اپنیاں شہزادیاں نل کننا پیار کر رہے نے، اپنیاں بیٹیاں نل کنیاں محبتاں کرتے نظر آ رہے نے۔ میری تیری بیٹی او یار اسی اپنیاں بیٹیاں نل پیار کرنے آئے، اس نبی نو اپنیاں بیٹیاں نل کننا پیار ہوئے گا جس نبی نے بیٹیاں نل پیار کرن دا ول بتلا دیتا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے من آل جاریت حتی تبلغ جاء یوم القیامت انا وہو کذا۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 2 بیٹیاں پالدا ہے انہاں 2 بیٹیاں نال پیار کردا ہے، جدو بیٹیاں جوان ہو جاندیاں نے انہاں بیٹیاں دے نکاح کر دیندا ہے۔ قیامت والے دن بیٹیاں نال پیار کرن والا باپ جیڑا ہے جویں 2 انگلاں قریب قریب نے انہاں بیٹیاں نال محبت کرن والا باپ قیامت نو میں محمد دے نال ہوئے گا۔ اوے آؤ نا بیٹیاں نال پیار کرن دا ول آمینہ دے لال علیہ السلام کو لو سکھ کے لے جاؤ۔ 2 بیٹیاں پالیاں جس نے، 2 بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا ہووے ساتھ نصیب نبی دائے بڑے اعلیٰ رتبے پا گیا۔ بیٹیاں والے اونچی کہہ دیو سبحان اللہ۔ بیٹی رب دی ایڈی وڈی رحمت ہے، ایڈی رحمت ہے۔ مولانا دلاور لطیف ربانی صاحب ایک نہ رب دے ولی کول بندہ ٹر گیا، کہنے لگا حضرت میں بڑا ہی دکھی ہاں، بڑا ہی پریشان ہاں، دعا کرو اللہ کسے نو پریشان نہ کر دے دے۔ آندہ ہے حضرت میرے لئی دعا کر دے ہو اللہ میریاں پریشانیاں دور فرما دے دے۔ حضرت صاحب آندے نے آن والے ایک گل دا جواب دے، رب نے بیٹیاں تینوں دتیاں نے؟ آندہ ہے ہاں رب نے 4 بیٹیاں دتیاں نے۔ تے حضرت صاحب رب دے ولی آندے نے کملا ہو گئے ہیں، رب دی رحمت گھر چھڑ کے میرے کو لین کی آگے ہیں، رب دی رحمت گھر چھڑ آئے ہیں تے میں گناہگار کو لاگے ہیں۔ کہنے لگا حضرت میں تو آڈی گل سمجھیا نہیں، کہنا کی چاندے جے؟ رب دا ولی جواب دیندہ ہے اوے جا اپنے گھر چلا جا، جیڑیاں بیٹیاں رب نے تینوں دتیاں نے اونا بیٹیاں نل جا کے پیار کر، محبتاں جا کے کرے، تے اپنیاں بیٹیاں ہی نو کہہ اے میری او بیٹیو میں بڑا ہی دکھی تے پریشان ہاں،
میرے واسطے ہاتھ چک کے رب کولو دعائی کر دیو تے میرا ایمان وے اینا بیٹیاں دے منہوں نکلیاں دعاواں اللہ خالی جانی نہیں دیندا بیٹیاں دے حق مارن والے ہو تے تیاں نالو زیادہ پتران نال پیار کرنے والے ہو اے تے پرایا تن نے انہاں نو بادام کھوان دا کی فائدہ ہے انہاں نو پھل وغیرہ کھلان دا کی فائدہ ہے انہاں تے اگلے گھر ٹر جانے نہ سونیا انہاں نال پیار تو کردا جا رب تیرے نال پیار کر دے جان گے جگاں دے پیر علیہ السلام انہاں بیٹیاں نال پیار کر رہے نے دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہووے ساتھ نصیب نبی دار بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی رون دی تے قرلان دی سی رو رو ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا آقا علیہ السلام فرما رہے نے جیڑا دو بیٹیاں جیڑا پالے گا نال ادب اداب سنگا سنبھالے نال ادب اداب سکھا لے گا اور پالے خوب سنبھالے گا او تے آخرت اپنی بنا گیا اور بیٹی خوشبو پریا پھول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑا بازاروں نہیں ملدا مل لوگو ایتے ہیرے موتی انمول لوگو عثمانی مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہووے ساتھ نصیب نبی دار بڑے اعلیٰ رتبے پا گیا آقا علیہ السلام کتنا پیار اپنی بیٹی فاطمہ نل کر دے نظر آ رہے فرمایا ایسا پیاری ہے میری بیٹی فاطمہ نو تے بلا کے لے آؤ آقا علیہ السلام دی شہزادی فاطمہ اپنے بابل دے ویڑے آ جاندیاں نے آقا علیہ السلام نو غشیاں آ رہیاں نے جدو بیٹی نے اپنے باپ دیاں تکلیفاں میں کیاں بیٹی دیاں اکھاں ڈول جاندیاں نے یار میری تیری بیٹی میرے تیرے نالے نہ پیار کر دیئے اس بیٹی نو اپنے بابل نل کنا پیار ہوئے گا جس بیٹی دا باپ بھی کوئی عام باپ نہیں ہے جدے ورگا رب نے کائنات دے اندر دجا بنایا ہی کوئی نہیں ہے اس فاطمہ نو اپنے ابو نل کنیاں محبتہ ہون گیاں آقا علیہ السلام نے اپنی بیٹی نو اپنے قریب بلا لے آئے آقا علیہ السلام ان تسلیاں دے رہنے آقا علیہ السلام فرمان دینے اے میری فاطمہ نہ پریشان ہو جایا کر ابو جی بیکھو تو انو کنیاں تکلیفاں ہو رہیاں نے آقا علیہ السلام فرمان دینے فاطمہ پتر آج دے بعد تیرے بابل دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں آج دے بعد کوئی تیرے ابو دے رستے دے اندر کانٹے نہیں کھلارے گا آج دے بعد کوئی تیرے ابو نو گالیاں نہیں نکالے گا آج دے بعد کوئی تیرے بابل نو پتھر نہیں مارے گا آج دے بعد تیرے ابو دے سارے دکھ مک جان گے آقا علیہ السلام فرمان دینے پتر فاطمہ حسنین کریمین نو نال نہیں لے کے آئیے شہزادیاں نو بلایا جاندہ ہے شہزادیاں نے ویکھے آتے رو پہنے
اگے جدو آندے سن نانا ابو دوڑ کے سانو انج ہاتھ پھیلا کے تے چک لیندے سن. اج ساڈے نانا ابو چار پائی تو اٹھ نہیں رہے. آقا علیہ السلام نے اپنے قریب بلا لے آئے. ان شہزادیاں نو بوسے دئی جا رہے نے, شہزادیاں نال پیار کر دے نظر آ رہے نے. آقا علیہ السلام آخری ویل آئے. اب حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام تے دم کر رہیاں نے. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ آندیاں نے میں سوچیا اپنے ہاتھ تے پھوک کی مارنی ہے. پیارے پیغمبر علیہ السلام دے ہاتھ تے پھوک مار کے آقا دے جسم تے مل رہیاں نے. پیارے پیغمبر علیہ السلام نے اپنا ہاتھ پیچھے کر لے آئے. آقا علیہ السلام فرماندے نے ایشا پیاری دعاواں والے ویلے مک گیا نے, دعاواں والیاں کڑیاں ختم ہو گئیاں نے. میں تے اپنے رب نال ملاقات کرنا چاہنا ہوں. حضرت امی عائشہ تسلیاں دے رہیاں نے. اللہ دے نبی جی نہ پریشان ہو جایا کرو, اللہ تانوں کدی بھی ضائع نہیں جان دے گا. پہلے نبیاں تے بھی تے بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں نے, پہلے نبیاں تے بھی تے آزمائشاں آئیاں نے. رب سے تا فرما دیں گے, اللہ رحمت دا نزول فرما دیں گے. آقا علیہ السلام انج انگل دا اشارہ اوپر کر رہے تے نال آقا علیہ السلام فرماندے نے اے دے تو پہلا آقا علیہ السلام فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم. اوے میرے او صحابیو جاندیاں جاندیاں آقا علیہ السلام پیغام کی دے گئے نے. جاندیاں جاندیاں مینوں تینوں محبوبت سبق کے دے گئے نے. الصلاۃ وما ملکت ایمانکم. اوے لوگو نماز دا خیال کرے آجے, نماز نہ چھڑے آجے. وما ملکت ایمانکم تے جڑے تواڈے ماتحت نے انہاں نال ظلم نہ کرے آجے. تواڈے ماتحت جیڑیاں تواڈیاں بیویاں نے انہاں نال زیادتیاں نہ کرے آجے. او یار بڑے بڑے حاجی ویکھے نے, بڑے بڑے نمازی ویکھے نے, ادھر جناب نماز پڑھ کے گھر جاندے نے, جاندے ہیں بیوی نو ماواں بہناں دیاں گالاں کڈ دے نظر آوندے نے, اپنیاں بیویاں تے تبرہ بازی کردے نظر آوندے نے. کیڑا اے دے ماپیاں نے مینوں کچھ کہہ لینا ہے, اے دے ماپے تے ہے ہی غریب نے, اے دے پچھلے تے سارے ختم ہو گیا نے. میں جنہ مرضی دے تے زیادتیاں تے ظلم کر لواں, رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں او یار جے اے کرماں والی تیرے کولو بدلہ نہیں لے سکدی. اللہ دی قسم رب دے دربار دے اندر جواب دینا پوے گا. رب دے دربار دے اندر رب نے مول پا کے دکھا دینا ہے. آقا علیہ السلام فرما رہے ہیں اللہم فی الرفیق الاعلی. انج انگل دا اشارہ آسمان والے اللہم بالرفیق الاعلی. حضرت امی عائشہ فرماندیاں نے آقا علیہ السلام دا ہاتھ تھلے آ گئے. میں سمجھ گئی آمینہ دے لال علیہ السلام جدائیاں دے گئے نے.
نے میں سمجھ گئی پیارے پیغمبر علیہ السلام مینوں چھڈ کے تے اپنے رب کول چلے گئے نے۔ حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا اے جد دروازہ جیڑا مسجد وال کھلدا ہے اونوں جا کے ہلاندیاں نے کھڑکٹاندیاں نے، صحابہ دروازے دے قریب آ گیا نے۔ اے امی پیاری ہے آمینہ دے لال دی طبیعت تے بدلاؤ کیسی ہے تے اماں جی دیاں کھڑول پئیاں نے۔ اوے نبی تو جانا قربان کرن والے ہو تواڈے نبی چھڈ کے تے رب کول چلے گئے نے۔ مات رسول اللہ مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال علیہ السلام تے وفات پا گئے نے، گہرام مچ گیا ہے، سارے صحابہ او یار اکھاں کے اندھیرا جے اچھا گیا ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پریشان نظر آ رہے نے، کہنے لگے جن نے آکھیا ہے آقا دنیا تو چلے گئے نے میں او دی گردن اتار دیواں گا۔ ویندیاں ویندیاں پیارے ابو بکر صدیق آ گئے نے، کہنے لگے عمر پیارے تلوار میان دے اندر داخل کر لے، کہنے لگے میں نہیں کراں گا۔ حضرت ابو بکر بحث نہیں کر دے، سیدھا منبر تے چلے گئے نے، خطبہ پڑھ دے نے تے نال پڑھ دے نے من کان یعبد محمدن فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ وَمَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ۔ نال آقا علیہ السلام دے پروانے آیا مبارکہ پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ جگاں دے پیر علیہ السلام دے پروانے ابو بکر صدیق پڑھ دینے جیڑا تے رب دی جیڑا آمینہ دے لال دی عبادت کردہ ہے او سمجھ لے آقا دنیا تو چلے گیا نے، تے جیڑا رب دی عبادت کردہ ہے او آج رب آج بھی زندہ ہے کل بھی زندہ روے گا ہے۔ حضرت عمر کہنے لگے اوے ابو بکر پیارے رب تیرا بھلا کرے، انج لگدا اے آیا مبارکہ ہونی نازل ہوئی ہے، اے آیت ہونی رب نے اتاری ہے۔ او یار ہر صحابی پریشان نظر آ رہا ہے، جدن تیرے پاکستان دے اندر لڈیاں پائیاں گئیاں نے، پنگڑے پائے گیا نے، خرافات کیتے گیا نے، او یار کیک جدن کٹے گیا نے 12 ربیع الاول والے دن کیک تے آمینہ دے لال علیہ السلام دا نام مبارک محمد صلی اللہ علیہ وسلم نام مبارک کیک تے لکھے آقا علیہ السلام دے نام تے چھریاں چلا دیتیاں گئیاں نے۔ او یار آقا دے نام تے چھری چلان تو پہلا تیرا ہاتھ کیوں نہ شل ہو گیا تو مر کیوں نہ گیا۔ او یار آقا علیہ السلام دیا انیاں بے ادبیاں اے تے نہ کرے آکارے، پھر بھی گستاخی دے فتوے ساڑھے تے بے ادبی دے فتوے
فتوے وہابیاں تے لائے جاندے نے رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں حضرت امی فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے 12 ربیع الاول والے دن انہیں غم میرے تے پہ گیا نے انہیں غم ٹائے گیا نے اگر انہیں غم دنہ تے پائے جاندے اگر انہیں غم چمک دے سورج دے پہ جاندے تے چمک دا سورج بھی اندھیر ہو جاندہ ویکھ لو نا پیاری فاطمہ اینج کنداں نہ لگیاں نے تے آنسو بہاندیاں نظر آ رہیاں نے یا عبدا اجاب ربنا دعا یا عبدا الى جبریل انوار یا عبدا من جنت الفردوس ماور اے میرے ابو جی سانو چھڑ کے تے جنتہ میں جا کے ڈیرے پا لے دے اے میرے ابو جی ہن جبریل دا آنا بند ہو گیا ہے آج دے بعد ساڑھے کل جبریل نے کوئی نہیں آنا اے ابو جی سانو یتیم کر کے چلے گیا دے آندیاں نے ابو جان پیارے میرے ابو جان پیارے میرے او یار جدو کرو بابل دی چار پائی نو اٹھایا جاندہ ہے نکیاں نکیاں معصوم بچیاں بابل دی چار پائی نل چمڑ جاندیاں نے آندیاں نے لوگو اساں ابو نو کرو نہیں جان دینا جدو کرو چار پائی چکندہ ویلا آندہ ہے شہزادیاں دیاں نے اسی بابا نو کرو نہیں جان دے مانگیاں رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں او یار جان والے کدی رکے آتے نہیں نہ کر دے جان والے جا کئی ریا کر دینے اس بیٹی تے کی بیتی ہوئے گی جدے بابل ورگا رب نے کائنات دے اندر دوجا بنایا ہی کوئی نہیں ہے آندیاں نے ابو جان پیارے میرے کیڑا باچو تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے تے ابو جان پیارے میرے گل مینوں دس جائی ابو جان پیارے میرے اے غم دل نو کھاسی حسن حسین پیارا کس نو ہن نانا جی بلاسی تے ہاتھ یتیمان دے سر اتے ہاتھ یتیمان دے سر اتے پھیرے گا ان کیڑا میں بھی اج یتیم ہوئیاں تے پایا ہی باپ نکھیڑا تے دس دا اج مدینہ منو سنجا پہ چوفیرے تیرا پاکستان روشن ہے شیخو پورا روشن ہے پاکستان دی گل نہیں کردہ مدینے دی گل پیا کرنا حضرت فاطمہ کہہ رہیاں نے اے دس دا اج مدینہ منو سنجا پیا چوفیرے لے چل نال منوی اپنے لے چل نال منوی اپنے اج باپ پیارے میرے
آقا علیہ السلام دنیا تو چلے گئے نے، اختلاف پیدا ہو گیا، غسل دے ویلے اختلاف پہ گیا ہے، کون آقا علیہ السلام نو غسل دے وے گا؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں آمینہ دے لال کولو سنے آئے اہل بیت دا حق کے نبی نو غسل دیتا جائے گا۔ ویندیاں پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ جڑے نے کہن لگے پیارے پیغمبر علیہ السلام دے کپڑے اتار کے غسل دیتا جائے یا کپڑے سمیت غسل دیتا جائے گا؟ ابو بکر کو سوال کیتا جاندا ہے تے ابو بکر رو پے کہن لگے ہوئے نبی دیو فوجیو، اساں تے آج تک اسے نبی نو غسل دیتا ہی کوئی نہیں، منو کی پتہ کی میں دینے۔ صحابہ تے اونگ جئی آ گئی ہے، کہن والا کہہ رہا رب والو پیغام آ رہا ہے، اے نبی دے صحابیو میرے نبی دے کپڑے نہ لایا جے، کپڑے سے نہیں غسل دیتا جائے گا۔ آقا علیہ السلام دے غلام ہے حضرت اسامہ تے غلام جناب اوس، فیصلہ ہو گیا ہے اے جناب اے پانی ڈالن گے جناب فضل اور اینا دے بیٹے جناب عباس تے اینا دے بیٹے جناب فضل چھڑے نے آقا علیہ السلام دے جسم نو حرکت دین گے تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دا جسم مبارک تون گے غسل دین گے، غسل دے دیتا گیا ہے، اختلاف پیدا ہو گیا ہے۔ ایک کہن لگے یمن والے کہن لگے آقا علیہ السلام نو یمن دے اندر دفن کیتا جائے گا، عراقی آندے نے نہیں آقا علیہ السلام نو عراق دے اندر دفن کیتا جائے گا، مدینے والے آندے نے نہیں آقا علیہ السلام نو مدینہ دے اندر دفن کیتا جائے گا۔ اختلاف پیدا ہو گیا ہے، جناب ابو بکر صدیق نو آندے نے او یار تسی تے آقا دے نال رہن والے دسو آقا علیہ السلام نے کچھ بتلایا بھی سی کہ نہیں؟ جناب ابو بکر کہن لگے اے نبی دیو فوجیو آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے کہ جتھے نبی نو موت ہوندی ہے نبی دی قبر اوتھے تیار ہوندی ہے۔ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے حجرہ مبارک دے اندر قبر کھودی گئی ہے، پیارے پیغمبر علیہ السلام دے پروانے 10 صحابہ اندر جا کے باقاعدہ جماعت جنازے دی نہیں کروائی گئی، معصوم دا بھی جنازہ پڑھایا جاندا ہے، اور یار گناہگار دا جنازہ او دے واسطے مغفرت دیاں دعاواں کیتیاں جاندیاں نے، جیڑا معصوم دا جنازہ ہے جدو معصوم دا جنازہ پڑھیا جاندا ہے اللہ پڑھن والے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ اے ویکھ لو نا 10 صحابہ حجرہ دے اندر جاندے نے، درود و سلام پڑھ کے تے باہر آ رہے نے، سوار دا دن گزر گیا ہے، منگل دا دن گزر گیا ہے، آج بدھ والا دن بھی تے آ گیا ہے۔ آقا علیہ السلام دے پروانے آمینہ دے لال علیہ السلام نو قبر دے اندر دفن کر دین دینے، نیچے قبر دے اندر سر والے پاسے نبی دے چچا جناب عباس اتر دینے، درمیان دے اندر اینا دے بیٹے جناب فضل اتر دینے،
پیران درمیان دے اندر حضرت علی المرتضی اتر دینے، پیران والے پاسے عباس دے بیٹے جناب فضل اتر دینے، قبر دے اندر 3 نبی دے پروانے اتر دینے۔ پہلا پتھر جناب فضل نے رکھے آئے، دوسرا پتھر جناب علی المرتضی رکھ دینے، تیسرا پتھر جناب فضل رکھن لگے نے، تے جناب مغیرہ ابن شعبہ اے جناب اوپر کھڑے نے، کہن لگے ہوئے فضل او ویکھ پاؤں مبارک والا جیڑا باندے انہوں کھولے آئی نہیں جے، آقا علیہ السلام دے پاؤں مبارک والا جیڑا باندے انہوں تے ذرا کھول دے ہونا، تے جناب فضل کہن لگے اوے مغیرہ اسی تے غم دی وجہ تو ویکھ ہی نہیں سکے، میرے ہاتھ دے اندر تے پتھر تو نیچے آکے آقا علیہ السلام دے پاؤں والا باندو مبارک ذرا کھول دے۔ چوتھے آدمی جناب مغیرہ نے جیڑے قبر دے اندر نیچے اتر دینے، باندو مبارک جدو کھول دینے تے نکل دیا حضرت مغیرہ نبی دیاں تلیاں تے اپنا ہاتھ لا دیں نے، باہر نکل کے آندے نے، او لوگوں گواہ ہو جاؤ سب تو آخر والا میں وہ بندہ ماں جن نے سب تو بعد وچ آمنہ دے لال دے مبارک تلیاں نو ہاتھ لایا ہے۔ اے اعزاز میرے کول ہی روے گا۔ پیارے پیغمبر علیہ السلام نو دفن کر کے پروانے اجریوں باہر نکل رہنے تے سامنے ہی پیاری فاطمہ رو رہیاں نے کھلوتیاں نے، پیاری فاطمہ دیاں نے وے ویرن سے وے پیارے بلال تسی تے نبی دا تھوک مبارک تھلے نہیں سو ڈگن دین دے، تسی تے نبی تو جانا قربان کرن لئی تیار ہو جاندے سو، آج تساں کیویں برداشت کر لیا ہے؟ آمینہ دے لال علیہ السلام نو دفن کر کے آ گئے ہو، تے صحابہ نے ڈال نے غم زدہ نے آندے نے پیاری فاطمہ نہ تیرے وس دیاں گلہ نے نہ ساڑھے وس دیاں گلہ نے، اے تے عرش والے رب دی تقدیر غالب آ گئی ہے۔ فرمان دیاں نے وے انس بلال نبی دے ہو یارو، وے انس بلال نبی دے ہو یارو، تسی نبی کتے چھڑے آئے ایسے سونے مکڑے کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہیں سو پاک نبی تو، وے تسی تے ہیں سو پاک نبی تو، جانا گول گمان دے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے۔ صحابہ کہنے لگے پیاری فاطمہ وس نہیں رہ گئے کچھ ساڑھے، وس نہیں رہ گئے کچھ ساڑھے، ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں، اونا چیڑا فیصلہ قرآن دستا نظر آ رہا ہے، جو خود آمینہ دے لال علیہ السلام وقتاً فوقتاً اپنے پروانے آنوں بدلان دے رہی دے سانے، اور خود رب نے جو اس بات تو لوگانوں آگاہ کیتا سی وہ فیصلہ جو حق ثابت ہو گیا ہے، سچ ثابت ہو گیا ہے۔ ان صلاتی و نسکی ان
صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ آقا علیہ السلام فرما رہے ہیں لوگو میری میری نماز بھی رب لئیے، میری قربانی بھی رب لئیے، میرا زندہ رہنا بھی عرش والے رب واسطے وے، تے میری جیڑی موت آن والی ہے وہ بھی عرش والے رب واسطے وے۔ آؤ میرے بھائی، میرے بزرگوں، میریوں ماؤں بہنوں، جد آمنہ دے لال علیہ السلام دنیا دے اندر نہیں رہ، آقا علیہ السلام اس کائنات دے اندر نہیں رہ، تے میری تیری اوقات ہی کوئی نہیں، اور یار میری تیری تے حیثیت ہی کوئی نہیں۔ ویندے نہیں آج جوان جا رہے نے، جوان ہیں، اساں اپنی موت انجی پلا دیتی ہے۔ آج کسے دے جنازے نو کندھا دیندے ہو نا، تے یاد رکھیا کرو ایک ویلا آؤنا ساڑھے جنازے نو بھی کندھا دیتا جائے گا۔ آج کسے دے جنازے دے اعلانات سن دے ہو، آؤنا ہی ویلا کوئی پتہ نہیں کیڑے ویلے آ جائے، تے تیاری ہے ساڑھی آخرت دے سفر دی۔ جگاں دے پیر علیہ السلام ویکھ لو پیارے پیغمبر علیہ السلام جاندیاں بھی اپنے آپ نو احتساب لئی پیش کر دینے، تے ساڑھے دن گزر دینے گناہاں دے اندر، ساڑھیاں راتاں گزر دیاں نے تے تد گناہاں دے اندر گزر جاندیاں نے، تے پھر بھی رات سون لگیاں کدی رب کولو معافی منگنا یاد نہیں رہندا۔ او یار معافی کنج منگیے، سانو تے نیٹ تو ویل نہیں ملیا کردا، فیس بک چلان تو ویل نہیں ملیا کردا، 12-1 بجے تک نیٹ چلاندہ بندہ رہندا ہے تے سون لگیا سون دیاں دعاواں بھی بھول جاندا ہے۔ اے مسلمانی ہے ساڑھی، رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں، جے ڈرامے فلماں ویندیاں سوں گئے، نیٹ چلاندیاں سوں گئے، جے سوتیاں موت آ گئی، قیامت والے دن نیٹ چلاندیاں تے ڈرامے ویندیاں اٹھایا جائے گا۔ اینا کو اساں تیاری کیتی ہے نا آخرت دی۔ حضرت ابو ہریرہ ماشاءاللہ ماشاءاللہ محترم قاری محمد یعقوب صاحب فیصل آبادی تشریف لے آئے نے۔ حضرت قاری دلاور لطیف صاحب فرما رہے سن کہ قاری صاحب دے آن تک جاری رکھنا ہے، تے چلو حضرت قاری صاحب مالک دی توفیق دے نال تشریف لے آئے نے۔ دعا فرماؤ اللہ انہاں دے علم و عمل دے اندر مزید برکت نصیب فرمائے، اور تو آڈا آنا بیٹھنا بھی اللہ اپنے دربار دے اندر قبول فرمائے۔ قاری دلاور لطیف صاحب انہاں دا حکم سی آرڈر سی تشریف لے آیا، اللہ تمام دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر قبول فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔